مینوں راضی کر لو نماز دے اندر اللہ راضی ہوندا ہے قرآن پڑھن اندر اللہ راضی ہوندا ہے اللہ فرمایا جدوں نماز پڑھ لو جدوں مینوں راضی لو گھر چلے جاؤ یا اللہ گھر جا کے کی کریے اللہ فرمایا عبادت میری کرو قرآن میرے نبی تے نازل ہونے والا پڑھو جدوں گھر جا کے اپنے ماپیاں تے چہرے لو اپنی محبت دیاں نگاہاں نال ایک واری ویکھنا تہاڈا کم ہے او مقبول حج دا ثواب عطا کرنا عرشاں والے رب دا کم وسلام علی سید الورى خصوصاً علی سید المرسلین وعلى آلہ وصحابہ کل الصدق والصفاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک سب حضرات محبت ذوق الصلاۃ والسلام علیک یا بڑی مہربانی سب حبا محبت ذوق نال الصلاۃ والسلام علیک یا نور اللہ ماشاءاللہ بڑی گل ہے بڑا ذوق ہے ماشاءاللہ تہاڈا اللہ پاک تانوں سلامت رکھے میں کہا درود پاک پڑھو سارے بیٹھے کیا ماشاءاللہ ماشاءاللہ میرے سر تے کرم دی چھاں میرے لجپال رکھ دینے میرے سر تے کرم دی چھاں میرے لجپال رکھ دینے مینوں کلیاں میرا دل چیر کے ویکھو ہے اوندے پیار نل پریا میرا دل چیر کے ویکھو ہے اوندے پیار نل پریا مینوں کلیاں او چھڈ دے نہیں مینوں کلیاں او چھڈ دے نہیں ہمیشہ نال رکھ دے میرے سر تے کرم دی چھاں میرے لجپال رکھ دینے جدوں وی واسطہ پایا جناب سیدہ دا
یدا میں قسم رب دی برم میرا قسم رب دی برم میرا نبی ہر حال رکھ دینے قسم رب دی برم میرا نبی ہر حال رکھ دینے میرے سر تے کرم دی چھاں میرے لجپال رکھ دینے نہایت قابل احترام بزرگوں دوستوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ عظیم و شان محفل پاک والدین دے سال ثواب واسطے ہے وقت تھوڑا ہے اذان دا ٹائم بھی ہونے والا ہے انشاءاللہ تعالی اسی خطیب اس گل دا خیال کرانگے تواڈی نماز دا تسی اشارہ کرنا ہے کنے بجے اذان ہے انشاءاللہ تعالی اس وقت ہی سپیکر چھوڑ دیاں گے کیونکہ نماز پہلے آ باقی کام سارے بعد چلے ہر معاملہ بعد دے اندر ہے نماز فرض پہلے آ میرا بیان انی دیر تک کی ہے جنی دیر تک اذان دا ٹائم نہیں ہوندا نہ کوئی ٹکیاں دی لالچ نہ کوئی پیسیاں دا زور نہ کوئی تما صرف یہی تما ہے جنی دیر تک بوو کوئی پیسہ بھی نہ دیو بس سونے دیاں سونیاں گلاں سن لو یہ محفل قبول ہوگی سمجھ لو بیڑا پار ہو جائے گا یہ تے آن جان والی شے آ وہ گھنٹہ نہ 15 منٹ بھی چج نہ لگ گئے کوئی گل تواڈے پلے پے گئی تے سمجھ لو محفل قبول ہو جائے گی بھائی محمد آصف انہوں نے مینوں ٹیلی فون دے اوتے ٹائم لیا انہاں کہا جی آنا ہے تو میں حاضر ہو گیا انہاں دے بھائیاں نے نہ لواں تے وقت ادھر چلا جائے گا سونا رب جاندا ساریاں دے ناواں نوں انہاں نے بھائیاں نے بزرگاں نے دوستاں نے ختم دعایا والدین دی شان واسطے انہاں نے کہا کہ انہاں دا مقام کچھ بیان کرو تے صحیح قرآن و حدیث دی روشنی اندر میں عرض کرنی ہے ساؤنڈ والے بھراوا توجہ میرے حل کرنی ہے کیونکہ اکثر ہی خطیباں نال انج ہو جاندا ہوندا ہے کوئی ایسی گل نہیں اسی پھر بھی راضی ہیں اسی پھر بھی خوش ہیں الا اسی کوئی ناراض نہیں 10 منٹ مل جان 15 مل جان حاضری دا موقع تے مل جاندا ہے نا آؤ میں قرآن پڑھن لگا ہاں قرآن سن کے سبحان اللہ کہہ دیو فوت ہون والے دیاں قبراں نو اللہ منور کر دے گا آؤ اللہ رب العالمین نے اپنی لرائب کتاب دے اندر 15ویں پارے دے اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ گھج پا دیو سبحان اللہ کہہ دیو جڑا قرآن سن کے اللہ دا قرآن سن کے سبحان اللہ کہندا ہے میں دعا کرنا وا اللہ انہوں کدے فالج نہ ہوئے اللہ انہوں کدے بیماری نہ آوے جنہیں اللہ دا قرآن سن کے اپنے جسم نو سرور لے لے آئے ہوندہ ایتھے بھی بیڑا پار ہو گیا ہے اتھے بھی بیڑا پار ہو گیا ہے اللہ تعالیٰ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا مینوں راضی کر لو نماز دے اندر اللہ راضی ہوندا ہے قرآن پڑھن اندر اللہ راضی ہوندا ہے اللہ فرمایا جدوں نماز پڑھ لو جدوں مینوں راضی لو گھر چلے جاؤ یا اللہ گھر جا کے کی کریے اللہ فرمایا عبادت میری کرو قرآن میرے نبی تے نازل ہونے والا پڑھو جدوں گھر جا کے اپنے ماپیاں تے چہرے لو اپنی محبت دیاں نگاہاں نال ایک واری ویکھنا تہاڈا کم ہے وہ مقبول حج دا ثواب عطا کرنا عرشاں والے رب دا کم
10 لکھ نہیں لگدا بس محبت نال پیار نال انہاں دا چہرہ ویکھنا تہاڈا کام ہے اج اس عاشق صادر دی گل کرنا چاہواں گا جداں دا نام حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ ہوئے اے نبی دے دور دے اندر حیات سن لیکن نبی پاک دی بارگاہ دے اندر نہ آ سکے پیارے آقا دی زیارت نہ کر سکے صحابی نہ بن سکے لیکن انہا مقام انہا شان اویس کرنی نو کدروں مل گیا میرے نبی فرمائے علی اے عمر تو جانا ہے اویس کرنی کو لو میری امت دی بخشش دی دعا کرونی ہے اندی وجہ کی ہے اندی ایک کی وجہ ہے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے کدے بھی اپنی ماں دی نہیں موڑی کدے بھی ماں دی اگوں نہیں بولے کدی بھی ماں دی بے ادبی نہیں کی تھی ایک دن روندے نے عرض کر دینے اماں اگر تو اجازت دے میں جا کے نبی پاک نو کھاواں سونے دا دیدار کراواں سونے دی زیارت کراواں اماں اگر تو اجازت دے گی میں صحابی بن جاؤں گا اماں اگر تو اجازت دے گی میں صحابی بن جاواں گا ماں نے کہا پترا میں نبی نہیں میں کمزور تیرے تو علاوہ میں اگرا کوئی سہارا نہیں تو پانی دینا میں پی لینی تو کھانا دینا میں کھا لینی جدو ماں نے ویکھیا پتر صبح بھی روندا ہے پتر شام بھی روندا ہے بڑا چاہ زیارت دا بڑی حسرت ہے ویکھن دی بڑا چاہے زیارت دا بڑی حسرت ہے ویکھن دی کتے ویکھاں تو پہلے نہ مر جاواں رسول اللہ کتے ویکھاں تو پہلے نہ مر جاواں یا رسول اللہ ان مانو اپنے بس ان مانو اپنے پتر تے بڑا ترس آیا تے ماں کہن لگی ماں ہن کہن لگی پترا جا سانو ماں کلے بازار تے کہے پتر بازار جانا ہے اسی کتے کتے ٹر جانے ماں کہے باپ کہے پترا فلان جگہ تے جانا ہے پتر جتھے دل کردہ ٹر جاندا ہے حدیث پاک دس دیئے جے اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی ماں دی منی تے اللہ دے نبی نے رتبہ تے مقام بھی عطا فرما چھڑیا ہے چل پہ ٹر پہ جلدی کر رہے نے جی میں جلدی کر رہا ہوں ایویں جلدی کر رہے نے دوڑا لا رہے نے کیونکہ پتہ ہے ماں نے 3 پیر جان واسطے دیتے تے 3 پیر آن واسطے دیتے نے وقت دی گنجائش نہیں کمی نہیں چل دے جا رہے نے قافلے والے پوچھ دینے اویس رک جا کیوں جلدی پیا جانا ہے عرض کر دینے سوال کرنے والے ہو ایک پاسے میری ماں ہے ادھروں مدینہ المنورہ آ گیا مدینہ دی مٹی نو چم دینے سینے نال لا دینے تینوں چم چم اکھاں دے نال لاواں چم چم اکھاں دے نال لاواں او مٹیے مدینے دیے تینوں سکھاں دا تینوں اکھاں دا میں سرما بناواں تینوں اکھاں دا میں سرما بناواں تے اکھاں وچ
چما چما سینے دے نالے لاوا نیمتی مدینے دیے ادھروں جا رہے نے سفر کر رہے ہیں ادھروں میرے نبی دا دروازہ آ گیا دروازہ کھٹکھٹایا اما عائشہ تو صدیقہ صدیق باپ دی صدیقہ بیٹی پوچھ دی ہے کون اگو جواب نہیں آیا دوبارہ دروازہ کھٹکھٹایا پوچھیا کون عرض کر دینی اما اگر میرا گناہ ہوئے تے میں دساں تسی سوال کر دے ہو میرا نام ویسے کرنی ہے میں نبی پاک نو ویکھنے آیا وا میں نبی پاک دا دیدار کرنے آیا وا نبی پاک دی بیوی کہن لگیاں اویس نبی پاک باہر چلے گئے نے کسے کم واسطے یا جہاد واسطے کہنی اماں جی اگر تھوڑی جی اجازت دے وہ اگر سونا نہیں ویکھیا کوئی گل نہیں اتھے سونا بندارے آئے او جگہ ہی ویکھ لواں جدو واپس آئے واپس آن تو بعد ماں نے پوچھا ہاں پترا نبی پاک نو ویکھ آیا دیدار کر آیا زیارت کر آیا روئے کہ رو کے کہنے لگے اماں میں نبی پاک نو نہیں ویکھ سکیا تیرا حکم سی 3 پیر جان واسطے 3 پیر آن واسطے اماں اگر میں رک جاندہ میں صحابی بن جاندہ اگر میں رک جاندہ اماں میں بھی صحابیاں دی صفت اندر آ جاندہ صحابیوں نو کہندے نے نبی نو ویکھ لوے جہنم ہوندے تے حرام ہو جاندی ہے جنت ہوندے تے واجب ہو جاندی ہے اماں میں نبی پاک نو نہیں ویکھ سکیا ماں نے ہاتھ جھکے دعا منگی میرے اللہ میرے پتر نے میری منی ہے میرا کہنا منیا ہے سارا زمانہ نبی دیاں گلاں کردا ہے نبی اویس دیاں گلاں کرے سارا زمانہ نبی دیاں گلاں کردا میرا نبی حضرت اویس کرنی دے گل کرے دعا اللہ پاک حاضری قبول فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین